تے بن کناں دے سنن گے کیویں اللہ فرمایا نبی آواز تو دینی ہے سمت ہن یاتینا کا ساجا تلا گنگ والیاں نو دسنا ہے او جنہاں دے سر اپنے مرشد دے قدماں وچ پئے ہون او بن اکھاں دے ویکھ لیندے نے بن کناں دے والعاقبۃ للمتقین والسلام علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نبیر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا نہ کسارا پیر کامل کاملان رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ وعلا میں نیوی تے میرا مرشد اچا تے میں اچے آلے سنگ لائے تے صدقے جائے اچے آتا جنہ نیوے آنا
صدقے جائے جڑا جڑا دلوں ہو کے کہنا نا صدقے جائے ذرا ہاتھ چک کے میں نال پڑھنا راؤند نہیں مارنا 1 بجے دا ٹائم ہے صدقے جائے اور نہ اچھے آتا خس جتے نا اوے قدر نہیں میرا تے میرے صاحب لو بڑے آئیاں تے میں روڑا کوڑا میں کلیاں دا روڑا کوڑا میں کلیاں دا روڑا کوڑا تے مینو محل چڑھا یا سایاں میں گلیاں جناب قابل صد احترام واجب الاحترام پیر طریقت رہبر شریعت پیر سید قاسم علی شاہ صاحب آستانہ علیہ سکر شریف جناب پیر سید مسعود الحسن شاہ صاحب اور قبلہ سید ساجد عباس شاہ صاحب اور میرے محترم مکرم پیر سید دانش شاہ ہمدانی جناب ڈاکٹر افضل صاحب ملک وحید اختر صاحب جملہ ذی وقار سامعین اج دے اے نورانی وجدانی ایمانی محفل سعید اے پروقار تقریب اے بزم سعید اے پر نور محفل سرزمین میاں والی سرزمین تلاگنگ آستانہ علیہ حضرت پیر سید بابا لطیف شاہ صاحب ہمدانی رحمت اللہ علیہ انعقاد پذیر ہے دعا کرنا خالق ارض و سما سانو سارے نیکاں لوکاں دی نسبت وچ بیٹھن دی توفیق عطا فرمائے نیکاں لوکاں دے نال تعلق مضبوط کرن دی توفیق عطا فرمائے خالق ارض و سما ساڈیاں اسی طرح دیاں راتاں سانو سجان دی توفیق عطا فرمائے اور ساڈا اج دا اس محفل پاک وچ آنا اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے اے جڑی عرس دی تقریب ہے اے جڑا 47واں اے اج دا جلسہ ہے 47واں عرس ہے محفل پاک ہے اج دا نوجوان پوچھدا ہے کیوں محفل پاک ہے عرس کیوں ہے اے دی ریزن کی ہے دی وجہ کی ہے دا سبب کی ہے بہت ساری ریزنز نے بہت سارے اسباب نے انہاں وچوں میں جس مضمون تے جس سبجیکٹ تے جس ٹاپک تے میں بات کرنا چاہنا انہاں وچوں ایک مضمون اے وے کہ اسی نیکاں لوکاں نال تعلق مضبوط رکھنے ہیں نیکاں لوکاں نال بولو تعلق مضبوط رکھنے ہیں میلاد ہوئے میراج ہوئے عرس دی تقریب ہوئے
ये सारे जितने भी इंतजामात ने असी नेकां लोकां नाल अपना ताल्लुक अपना रिलेशन उन्हां दे नाल अपना रब्त जिहड़ा है उन्होंने पहले नालों मजबूत तो मजबूत करते हैं। आओ लारैब किताब मंबा नूरो हिदायत किताब सच्ची तो सच्ची किताब नूं पुछिए। लारैब किताब ए जिहड़ा नेकां लोकां दे मिज़ारात ते दूर दराज इलाकियां तो सफर करके जाने आ, ये जरा ताल्लुक है ये जरा रब्त है, ये चंद घड़ियां साहिबे मिज़ार दी मैयत जरा बहने आ एदी कोई सनद लारैब किताब विचों मिलदी है, मंबा नूरो हिदायत किताब विचों मिलदी है। रब्बे कायनात फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, फरमाया ए लोगो ईमान वालियो अल्लाह तो डरो, वकूनू मस्सादिकीन, और फरमाया सच्चियां दे साथी हो जाओ। उच्ची सुभान अल्लाह कह दो कि भी औखा कहना। हाँ जी, आजकल महंगाई इन्नी हो गई है, लोग सुभान अल्लाह कहन लगे भी डरते ने, अल्लाह जाने शायद क्योंकि सोलर प्लेटां ते पिछे जे एक रौला पिया सी ना, उन्हें आख्या सी टैक्स लाना है। हुण सानू मौलवियां नूं ये बड़ा मसला बन गया, असीं भावें 8 घंटे भावें 15 घंटे सफर करके जाइए, असीं जदों खिताब शुरू करिए ना बंदियां नूं जे 2-3 वारी कह दईए भी उच्ची सुभान अल्लाह को, बंदे सोची पै जांदे ने अल्लाह जाने इहदे विच भी कोई मौलवी दा फायदा ना हो जाए। उच्ची आखो सुभान अल्लाह, एक बार फिर आखो सुभान अल्लाह। फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वकूनू मस्सादिकीन, फरमाया अल्लाह तो डरो ईमान वाले हो तो सच्चियां दे साथी हो जाओ। ए मैयत ते मैं खिताब करना है, मैं क्योंकि थोड़ा जा आराम नाल गुफ्तगू पिया करना सा, मैं तुहानू वेखदा पिया सा, तुहाडा दीदार कर रहा सा, जेडे लोग बैठे सो 1 बजे दा टाइम है, वक्त काफ़ी गुजर गया, रात दा काफ़ी हिस्सा किबला वहीद अख्तर साहिब की जो मैंने कॉल आई ना, मैंने इन्हें जो हुक्म फरमाया भी तुहाडा खिताब रात नूं आखिरी खिताब होना है, आखिरी वक्त होना है, तो मैं जड़ियाँ गल्लां आखियां सी किबला मैनूं उंज दी ही नज़र आंदियां ने। मैं आख्या सुत्तियां नूं मैं खिताब कर नहीं सकना, तो बंदे बैठे होणगे, उन्होंने कहा जी सादात दा शरफ है और सादात दा मकाम बड़ा, सादात की निस्बत जो बंदे बहिंदे ने सवेर तक जाते नहीं, पर मैं उन्हें वेखना भी तुसीं बैठे तो है वो भी बैठे भी है वो कि नहीं बैठे। जे तुसीं वाकई बैठे होए तो तुसीं सुभान अल्लाह माशाअल्लाह आखोगे, मैनूं पता होगा भी बैठे हो, सुत्ते नहीं बैठे, जागते बैठे हो। मैनू अद्धी तकरीर तुहानू जगांदियां ना लगे, बल्कि मैं जदों अल्लाह दा कुरान पढ़ा तो सुभान अल्लाह दी छल आए। फरमाया लोगो ईमान वाले हो अल्लाह तो डरो तो सच्चियां दे साथी हो जाओ। लारैब किताब ने निस्बत दा मजमून बयान कीता है। लारैब किताब ने लोकां नू दस्सिया कि नेकां लोकां दे नाल निस्बत, नेकां लोकां दे नाल ताल्लुक है जड़ा रब है ना, ये अपना मजबूत करना है। आओ कुरान पढ़ने सूरतुल बकरा, रब्बे कायनात ने फरमाया रब्बे आरिनी कैफा तुहयिल मौता, अल्लाह दे नबी इब्राहीम अलैहिस्सलाम ने आख्या मौला मैनू विखा, मैं वेखना चाहना कैफा तुहयिल मौता कि तू किवें मुर्दियां नू जिंदा करना है। कैफा बमाना कैफियत है, मैं वेखना चाहना भी वो मैं जानना तो है भी तू मुर्दियां नू जिंदा कर लेना, मैं वेखना ये चाहना कि तू किवें करना है। अल्लाह करीम ने फरमाया फखुज़ अरबातम मिनत तैर, फरमाया 4 परिंदे ले ले, फसुरहुन्ना इलैक, इन्हां नू अपने वाल हिला ले, मानूस कर ले। फसुरहुन्ना स्वाद ते एक किरात दे मुताबिक पेश आंदी है, एक किरात दे मुताबिक ज़ेर आंदी है। साडे अल फसुरहुन्ना ऐसे असी इसे किरात नू जानने स्वाद ते पेश पढ़ने आ। एक माना एदा ज़िबा कर ले, एक माना इन्हू इन्हां नू मानूस कर ले। फरमाया मेरे नबी इन्हां नू ले ले छोटे छोटे परिंदे ते इन्हां नू अपने नाल मानूस कर ले। जदों इन्हां नू तू ज़िबा करना है ना, इन्हां दे पर पुरजे गड्ड मड करके पहाड़ां दे उत्ते पा देई ते इन्हां दे सिर अपने कदमां विच रहन देवीं, इन्हां नू ज़िबा करी। फिर की करना सुम्मा दो हुन्ना यातीना का साया, फरमाया इन्हां नू बुलाना है, तेरे वाल दौड़दे होए चले आउणगे। सुम्मा दो हुन्ना यातीना का साया, फरमाया तेरी बारगाह विच दौड़दे होए चले आणगे। इन्हां नू अपने वाल मानूस कर लेना है, इन्हां नू ज़िबा कर लेना है, सिर तेरे कदमां विच पए होण, ताड़े इन्हां दे कीमा बना के गडमड कर लेना है। अल्लाह दा नबी कहंदा मैं वेखना चाहना मुर्दियां नू किवें जिंदा करना है, सिर नबी दे कदमां विच। अल्लाह दे नबी आख्या सोहणिया मैं इन्हां नू आवाज़ देआं, अल्लाह फरमाया आवाज़ दे, दौड़दे होए तेरे कोल आउणगे। परिंदियां दा काम उड़ना हुंदा है, दौड़ना नहीं हुंदा। बोलो बोलो परिंदियां दा काम, तवज्जो मेरे अल, तुसां जागदे नहीं बैठे। परिंदियां दा काम उड़ना हुंदा, दौड़ना नहीं हुंदा। अल्लाह फरमाया मेरे नबी तू इन्हां नू आवाज़ दे, सुम्मा दो हुन्ना यातीना का साया, तेरे वाल दौड़दे होए आउणगे। पहाड़ां ते उन्हां पत्थरां विचों उन्हां परिंदियां ने दौड़ के आना सी ते उन्हां दे सिर नबी दे कदमां विच ने, उन्हां दे सिर पीर दे कदमां विच ने, उन्हां दे सिर मुर्शिद दे कदमां विच ने, उन्हां दे सिर अपने सरदार दे कदमां विच ने। हुण मैं पुछना चाहना सरजमीने तलागंग ते बैठण वाले हो, बाबा शाह अब्दुल लतीफ हमदानी रहमतुल्लाह
تعالی دے مزار تے بیٹھن والے ہو 1 بجے تو بعد اپنی اکھاں کھول کے ذرا تے پوری طرح پوری ذوق تے محبت نال تے پیار نال میرا توجہ کر کے سبحان اللہ دی چھل آوے میں پوچھنا چاہنا کہ بغیر اکھاں دے انہاں پرندیاں دوڑ کے آنا سی تے ویکھیا کیویں تے بن کناں دے انہاں نے اپنے پیر دی اپنے مرشد دی اپنے ہادی دی اپنے رہبر دی اللہ دے نبی دی آواز سنی کیویں اللہ فرمایا سونیا پھر ایتھے ہی رہن دینے نے فسرہن الیک ثم دہن یاتینک سایا سورۃ البقرہ لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب اللہ دے ولیاں دی نسبت وچ بیٹھن والے کدی داتا علی حجویری دی نسبت وچ جان والے کدی سلطان العارفین دی نسبت وچ جان والے کدی شہنشاہ گولڈا دی نسبت وچ جان والے کدی بابا شاہ لطیف حمدانی رحمت اللہ علیہ دی نسبت وچ بیٹھن والے رات عشاء پڑھ کے محفل سجا کے بیٹھ کے فجر تک بیٹھن والے لے تینوں ایک سبق دے کے چلنا اس بیٹھن دا مقصد کی ہے مدعا کی ہے اللہ فرمایا میرے نبی سر پیراں وچ رہن دیں تے تڑ اوتھے گڈ مڈ کر دیں کیما کر دیں آواز دیں دوڑ دے ہوئے آن گے مولا بن اکھاں دے ویکھن گے کیویں اچھی آنکھوں نا سبحان اللہ میں کہا بین اکھاں دے ویکھن گے کیویں تے بین کناں دے سنن گے کیویں اللہ فرمایا نبی آواز تو دینی ہے ثم دہن یاتینک سایا تلا گنگ والیاں نو دسنا ہے او جنہاں دے سر اپنے مرشد دے قدماں وچ پئے ہون او بین اکھاں دے ویکھ لیندے نے بین کناں دے بین اکھاں دے سبق یاد کر کے لے کے جائے میں انج دے خطیبہ میں سبق یاد کروانا میں نو بین نہیں سنانی آندی میں قرآن جو ایک دلیل تینوں دے دیتی ہے نسبت اولیاء دی بولو بولو نسبت حضرات عزیزکار سرزمین تلگنگ تے بیٹھن والے بہت جلدی دے نال اپنے سبجیکٹ نو اگے لے جانو رب کائنات نے لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تے سچی کتاب اندر اے نسبت دا مضمون بیان کیتا ہے لوکاں نو دسیا لوگوں نیکاں لوکاں دے نال نسبت رکھیا جے اساں کیونکہ غوث الثقل ہیں دی 11ویں مناون والے لوگ سانو لوگ ٹانچا کردے نے طنز کردے نے کہندے نے ویکھو جی تسی کدی غوث پاک دی 11ویں مناندے ہو میں کہ تعلق مضبوط کرنے ہاں ہر مہینے منانے ہاں تعلق مضبوط کرنے ہاں اللہ دا قرآن نسبت دا مضمون بیان کیتا ہے میں تانوں صرف اینی گل دسنی ہے کہ اے جڑا نسبت دا مضمون ہے اے کتھوں لبیا ہے لوگوں ساڈے علم دا مصدر جیڑا ہے سب تو پہلے قرآن دا درجہ ہے دوسرے نمبر تے حدیث دا درجہ ہے تیسرے نمبر تے قیاس دا درجہ ہے چوتھے نمبر تے اجماع ہے لوگوں سنو جدوں بھی اسا کسے مضمون نو یا اپنا کوئی دعویٰ کر کے انہوں ثابت کرنا ہے سب تو پہلے لا ریب کتاب نو منبع نور و ہدایت کتاب سے سچی تے سچی کتاب نو ٹچ کرنا ہے رب کائنات نے قرآن اندر اس تعلق دا مضمون بیان کر کے نسبت دا مضمون بیان کر کے لوکاں نو ونڈ کر کے دسی کہ جڑے جڑے لوگ نیکاں لوکاں دی نسبت وچ بیندے نے نیکاں لوکاں دے تعلق وچ بیندے نے انہاں دا اے بہنا قرآن دے عین مطابق نبی دے فرمان دے عین مطابق او رب کائنات نے قرآن اندر فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ فرمایا صفا تے مروہ اللہ دے شاعر وچوں ہیں اچ سبحان اللہ کہو گے صفا تے مروہ اچھا میں ذرا ترنم نال پڑھنا تو سبحان اللہ کھڑے رب کائنات نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ کیا کہ سبحان اللہ رب کائنات نے فرمایا صفا تے مروہ اللہ دیاں نشانیاں نے صفا تے مروہ میریاں پہاڑیاں نے میں کیا دنیا دے اندر پہاڑیاں تے بڑیاں بڑیاں نے خالق کائنات سونیا صفا دی کی شان ہے مروہ دی کی شان ہے رب کائنات نے نسبت تے تعلق دا مضمون بیان کیتا بابا شاہ لطیف حمدانی رحمت اللہ علیہ دی نسبت وچ بیٹھن والے خالق کائنات نے دسیا لوگو سن لو صفا تے مروہ میریاں او پہاڑیاں نے جتھے اللہ دی نیک بندی ابراہیم خلیل اللہ دی بیوی حضرت اسماعیل ذبیح اللہ دی اماں جان اے بی بی حاجرہ صفا تے دوڑ دی رہی ہے مروہ تے دوڑ دی رہی ہے او دے پھیرے مینوں ایڈے چنگے لگے نے میں تہاڈے واسطے شاعر بنا دیتا ہے شاعر اسلام وچوں بنا دیتا ہے اینوں نسبت آکھیا جاندا ہے فرمایا باقی دنیا دے تے جنیاں بھی پہاڑیاں نے بڑی شان والیاں ہون گیاں بڑے مقام والیاں ہون گیاں بڑیاں رفتاں والیاں ہون گیاں خالق کائنات نے فرمایا لوگوں جنہ پہاڑیاں تے میری نیک بندی
جدی دوڑا لاندی رہی ہے اے دے انہاں پہاڑیاں دے ذریعے میں نسبت دا ٹاپک تانوں دے چھڑیا ہے نسبت دا مضمون دے چھڑیا ہے تاکہ جیڑا جیڑا بندہ کل نو سیدہ دے مزار تے جا کے بیٹھے انہوں کوئی بندہ تند نہ کرے بھی ادھی رات تک بیٹھے رہندے ہو اوتھے تانوں پیر بابا کیڑی شاہ دیندا ہے سانو لوگ کہندے تساں شرک کردے ہو نہ بندیاں کو لین جاندے ہو میں کہ نا نا اللہ قرآن اندر رتب ولا یابسن الا فی کتاب مبین اللہ فرماندا ہے خشکی تے ترید علوم قرآن وچ رکھ کے الرحمن علم القرآن خالق کائنات نے فرمایا کہ رحمان نے قرآن مصطفیٰ نو پڑھا چھڑیا ہے رب کائنات نے سارے علوم قرآن وچ رکھ کے استاد بن کے جدوں مصطفیٰ نو یہ سارے علوم پڑھا چھڑے نے آؤ پھر قرآن نو پوچھئے قرآن سونیا اے تے پتہ لگ گیا اللہ دے نبی نے جدوں پرندیاں نو ذبح کیتا نسبت دا مضمون سمجھ چا گیا صفا تے مروہ تے دوڑاں لائیاں بی بی حاجرہ نے تے نسبت دا مضمون سمجھ چا گیا میں کہ خالق ارض و سما سونیا اساں ہور اس تعلق نو مضبوط کرنا چاہنے ہیں پتہ لگے رب کائنات نے سورۃ البقرہ دے اندر فرمایا وَتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى بندے اجے بھی مراقبے وچ بیٹھے نے او پیراں دی قبر تے جا کر لانگے ہاتھ چوک کے اونچی سبحان اللہ آکھو ایک بار پھر آکھو سبحان اللہ وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى فرمایا مقام ابراہیم نو مصلی بنا لو میں کہا مالکہ اے جڑا پتھر ہے دی شان کی ہے مقام قیام دا ظرف ہے او جگہ جتھے بندہ کھڑا ہوندا ہے اے او پتھر ہے جے تے کھلو کے پیارے خلیل نے کعبے دیاں دیواراں مکمل کیتیاں میں کہا مصطفیٰ نو 360 پتھر کعبے چوں کڈن دا حکم دتا ہے اس پتھر نو رکھن دا حکم دتا ہے اللہ فرمایا نسبت دا مضمون سمجھانا ہے تعلق دا مضمون سمجھانا ہے تانوں دسنا ہے داتا علی حجویری دی نسبت وچ بیٹھن والے ہو شہنشاہ گولڑا دے گیت گان والے ہو سلطان العارفین دے دوڑے پڑھن والے ہو اے او پتھر ہے جدا تعلق خلیل اللہ دے نال اے او پتھر ہے جدی نسبت مصطفیٰ دے دادے دے نال اے او تعلق ہے جدا اے او پتھر ہے جدے تے خلیل اللہ نے کھلو کے کعبے دیاں دیواراں مکمل کیتیاں نے فرمایا باقی پتھر کڈ کے کعبے چوں باہر مار دے اس پتھر نو رہن دے جدی نسبت مصطفیٰ دے دادے نال ایک بار پھر آکھو سبحان اللہ سلطان باہو رحمت اللہ علیہ نے فرمائے تن میرا اے چشمہ ہوے مرشد بے سلطان باہو نے کہا اے پورا جسم جڑا اے اینک بن جائے میں انشاءاللہ کسے کہانیاں نہیں سنانیاں قرآن پڑھ کے نسبت دا مضمون بیان کرنا پھر نسبت اہل بیت بیان کریں گا تے نسبت اولیاء تے 15-20 منٹ جنہ چیر تو سنے سبحان اللہ آکھیں گا خطاب کریں گا بات کر کے ٹر جاواں گا میں اینی گل دسنا اینو کہندے نے چشمہ اینو اینک بھی آکھیا جاندا ہے سلطان باہو آکھیا مرشد سامنے ہوے تے پورا جسم چشمہ بن پورا جسم چشمہ بن جائے ساڑھے تو تے پیران دی شان تے سبحان اللہ نہیں آکھی جاندی سلطان باہو کہندے جسم دا کلا کلا وال اینک بن جائے آنکھ بن جائے بولو اینج سمجھ لو آنکھ بن جائے تے پیر نو کدی سامنے ویکھاں کدی سجیوں ویکھاں کدی کھپیوں ویکھاں کدی پیچھوں ویکھاں ایک آنکھ کھولاں ایک بند کراں پھر بھی سلطان باہو کہندے نے میں نے پیر نو ویکھیاں پھر بھی درشن اے تن میرا اے چشمہ ہوے
چشمہ لو دے مٹ لکھ لکھ چشمہ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کچا ہو اتنا ڈٹھیا پھر چین نہ آوے تے ہار کتے والے بچا ہو مرشد دیدار ہے باہ مرشد سچے کھپے ویکھ کے دوجے ال ویکھ کے پڑھو جدی دی اکھ بندی پئی ہوندی ہے نا اونوں ذرا جگا کے تے ہاتھ چوک کے بزرگاں کے ہاتھ بن کے مرشد دیدار ہے باہ مرشد دیدار ہے باہ مرشد دیدار ہے باہ تے مینوں لکھ کروڑا قرآن پڑھنے نسبت دا مضمون پہلے نسبت سمجھ لئیے پھر اس تو بعد نیکاں لوکاں اللہ دے ولیاں دے نسبت جا کے بیٹھن دا مزہ آ جائے گا اللہ رب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب پھر سورۃ البقرہ چلو آگے چلنا سورہ آل عمران پڑھنا اللہ دا نبی عیسیٰ نبی لوکاں نو دعویٰ کیتا خالق کائنات نہیں اس تعلق تے نسبت دا مضمون اللہ رب کتاب اندریں جو پیش کیتا اللہ فرماندا ہے اے پیغمبر اللہ نے لوکاں نو اعلان کر کے دسیا انی اخلق لکم من الطین کائنات الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ ایک بار پھر ہاتھ تو کیا کہو سبحان اللہ اللہ دے نبی عیسیٰ پیغمبر کہندے نے میں مورتی بنانا مٹی دی مورتی بنانا جدوں میں مورتی بنانا وہ پرندے ورگی مورتی بنا کے فانفخ فیہ فرمایا میں دے وچ پھونک مارنا او دے وچ پھونک مارنا فیکون طیرا باذن اللہ فرمایا اللہ دے اختیار دے نال فرمایا او پرندہ بن کے اڑن لگ پیندا ہے سرزمین تلگاں تے بیٹھن والے اسی پھونکاں مارن والے لوگ نا کہندے جی پھونک مروان چلے ہیں پیراں دے کول اے پھونک کتھے لکھی ہے اللہ دا قرآن آخدا عیسیٰ نبی اے مٹی دا پرندہ بنا دینے بنا کے دے وچ فانفخ فیہ فرما دے جو پھوک مار دینے اللہ دے نبی دی پھوک دی نسبت ہوندی ہے او دا تعلق ہوندا ہے کی ہوندا ہے فرمایا فیکون طیرا باذن اللہ اللہ فرماندا لوگا سنو نسبت کیڑی شے ہے تعلق کیڑی شے ہے فرمایا میرا نبی میرے دیتے ہوئے اختیار نال فرمایا مٹی دا پرندہ بنا کے پھوک ماردا فرمایا پرندہ بن کے اٹھن لگ پیندا ہے او پرندہ بولو پھوکاں دا اثر ہوندا ہے بولو پھوکاں دا او پرندہ بن کے اٹھن لگ پیندا ہے اجے میرے دل نو ٹھنڈ نہیں پئی نسبت دا مضمون سنن والے پھر سورہ آل عمران دے اندر خالق ارض و سما نے نسبت دا مضمون بیان کیتا رب کائنات نے فرمایا لوگو سن لو میرا نبی عیسیٰ پیغمبر اونے دعویٰ کیتا وا ابری الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ ایک بار پھر آکھو سبحان اللہ ایک بار ہن اپنے والوں ایک بار ایک دوجے ال دیکھ کے آکھو سبحان اللہ ماشاءاللہ اللہ دے قرآن دے سبحان اللہ آکھن والے بیٹھے نے
اچھا کیوں آکھی سبحان اللہ؟ تو پاکستانی روئے زمین دے کسے ڈاکٹر کو جا انہوں جا کے آخر مادرزاد انا ہوئے تو انہوں اکھا دے سکنا ہے؟ اللہ فرمایا میں اپنے نبی نو اختیار دمانا اینج ہاتھ پھیرے او دی نسبت تعلق ہو جائے، فرمایا مادرزاد انے نو اللہ دا اکھا دے چھڑ دائے، اپنے نبی دے وساطت نال او دے تعلق نال او دی نسبت نال اکھا لا ریب کتاب منبع نور ہدایت کتاب سچی تے سچی کتاب نے دسیا واو برے الاکما حوالا برسا واو یل موتا باذن اللہ، فرمایا جیرا نبی میرا نبی فرماندا عیسیٰ نبی فرماندے نے میں ہاتھ لانا تے مادرزاد انیاں نوں اکھاں دے دینا، فرمایا مرض والیاں شفا دے دینا، او یل موتا باذن اللہ لانا یہ گل چھوٹی رہ جائے گی، اے تے نبی دی نسبت نبی دا تعلق ہے نا، فرمایا مادرزاد انیاں نوں اکھاں دے دینا جیدا کنیکشن پچھو ختم ہو جائے یہ تے پھر گل چھوٹی رہ جائے گی، برس والے نو شفا دے دینا یہ بھی گل چھوٹی رہ جائے گی، کہ دے اعتبار نال چھوٹی رہ جائے گی۔ اللہ دے نبی آکھیا احیی الموتا باذن اللہ، نبی آخدا ہے لوگوں جدو بندہ مریا پیا ہوئے میں ہاتھ لا دے میں تے اٹھ پیندا ہے، ہاتھ لا دے میں تے اٹھ پیندا ہے، دسو بھئی موت دا مالک کون ہے، حیات دا مالک کون ہے؟ اللہ فرماندا الذی خلق الموت والحیات، اللہ فرماندا موت بھی میری تخلیق ہے، حیات بھی میری تخلیق ہے، موت بھی میری تخلیق ہے، حیات بھی میری تخلیق ہے، موت بھی میری تخلیق ہے، حیات بھی میری تخلیق ہے۔ میں کہا مولا اے تیرا نبی ہے، عیسیٰ تیرا بندہ ہے نا، میں کہا مولا اے تیرا بندہ ہے نا، نبوت ایک شان ہے، رسالت ایک شان ہے، یہ دعویٰ پہ کردہ مرے بندے نو ہاتھ لاواں، اللہ فرماندا میری مرضی ہے، میں اختیار دے دینا جنوں چاہواں طاقت دے دینا، جدو چاہواں بابا شاہ لطیف حمدانی نو پاور دے دیاں، جدو چاہواں عبدالقادر جیلانی نو پاور دے دیاں، جدو چاہواں پیر سیال لجپال نو پاور دے دیاں، جدو چاہواں شہنشاہ گولڈا نو پاور دے دیاں، جدو چاہواں سلطان باہو نو پاور دے دیاں، جدو چاہواں باجدید بستامی نو پاور دے دیاں، جدو چاہواں ابو بکر صدیق نو پاور دے دیاں، عمر فاروق نو پاور دے دیاں، عثمان غنی نو پاور دے دیاں، مولا علی شیر خدا نو پاور دے دیاں، میں مالکاں با اختیار ہاں، جدو چاہواں کسے تو پوچھنا تے نہیں نا، میں کہا مالکہ کی پاور دیتی ہے؟ اللہ فرماندا ہے طاقت میں دیتی ہے، میرے بندے والے ویکھو تے صحیح، بندہ مریا پیا ہے، قرآن آکھدا ہاتھ لاندا بندہ اٹھ کے زندہ ہو کے بہ جاندا ہے۔ بڑی جلدی دے نال مضمون میں اختتام طرف لے جانا، قرآن پڑھدا چلنا، کوئی ایک ادا قصہ بھی سنا دیاں گا، مینوں پتہ تواڈے مزاج دا مینوں پتہ، لیکن میں نسبت دا مضمون رب دے قرآن نو ٹچ کیتے، لا ریب کتاب نو ٹچ کیتے، منبع نور ہدایت کتاب نو ٹچ کیتے، اللہ کریم سورہ کہف دے اندر نسبت دا مضمون بیان کردا ہے۔ میں نسبت کیوں بیان کرنا؟ لوگوں 10 محرم نو امام حسین دے قصیدے پڑھن والے کوئی پوچھے کتھے لکھیا ہے، آکھیا کرو اسی حسین نال نسبت رکھنے ہاں، اسی حسن نال نسبت رکھنے ہاں، اسی علی نال نسبت رکھنے ہاں، اکھے 11ویں میں کہا تعلق نو مضبوط کرنے ہاں، تینوں اس تعلق دی سمجھ نہیں آئی، جدو نماز پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد، انہوں سے دوجہ لفظ پڑھنے عظمت آل نبی بھول نہ جانا لاگا، سیدان ذاتے بیٹھے ہیں، انہوں آکھیا سی ولیاں دی شان ہوئی تو پیران دی شان ہوئی، عظمت آل نبی بھول نہ جانا لاگا، عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لگا، دیکھ
وقت آ جائے اگر دین پہ کوئی ایسا وقت آ الکاف پڑھ یار اصحاب کاف دے متعلق میں واقعہ نہیں بیان کرنا ہے تو میں نسبت دا نقطہ بیان کر کے جلدی نہ لگے چلے جانا ہے رب کائنات فرماندا جدوں میرے نیک بندے اس غار دے اندر نے نا اللہ دا قرآن آکھدا لوکاں اوتھے گلاں کیتیاں سایقولون ثلاثۃ رابعہم کلبہم فرمایا کچھ کہیں گے فرمایا تین نے چوتھا انہاں دا کتا ویقولون خمسۃ سادسہم کلبہم فرمایا کچھ کہندے نے پانچ نے چھواں انہاں دا کتا فرمایا ویقولون سبعۃ وثامنہم کلبہم فرمایا کچھ کہندے نے سات نے اٹھواں انہاں دا کتا تلا گنگ والے میال شریف والے بابا شاہ ہمدانی دے دربار تے بیٹھن والے ایک واری میرے امتحان نال غور نال ویکھو شہزاد بدر شاہ سٹیج تے بیٹھا ہے میں اللہ دا قرآن پڑھ کے پر بدر شاہ تینوں ٹیسٹ دے کے چلا ہے ساڈا ٹیسٹ رب دا قرآن نبی دا فرمان رب دا قرآن نبی دا فرمان اج دا نوجوان سوشل میڈیا دا دور ہے کمپیوٹر دا دور ہے لیپ ٹاپ دا دور ہے لوگوں ہر بندہ ہاتھ وچ موبائل لے کے بیٹھا ہے ہر بندے نو پتہ ہے لوگوں جدوں علم دسنا ہے نا یا رب دا قرآن دسنا ہے یا نبی دا فرمان دسنا ہے اکھے میزاراں تے کیوں جاندے ہو میں کہا انہاں نال نسبت قائم رکھنے اکھے نسبت کتھے لکھی ہے اللہ فرماندا کچھ کہندے نے اصحاب کا بارے دن نے اللہ فرماندا ہے انہاں دی گنتی کری جانا ہے اے ویکھتے صحیح چوتھا کتا بھی بیٹھا اللہ کرے میں تیرے کول سبحان اللہ خوا جاواں اللہ فرماندا او کتے ال دھیان مارو تلا گنگا لیو اکھاں کھولو رب دا نام سبحان اللہ آکھو او تسی بندے گنی جاندے ہو میں کتے ال دھیان پیا کرانا ایک کتا پیراں تے بیٹھا جے غار دے بوئے تے بیٹھا جے تین بندے گنی جاندے ہو سیقولون ثلاثۃ رابعہم کلبہم اور میں چوتھا کتا بھی ویکھ لو جڑا انہاں دی چوکھٹ جڑا انہاں دی چوکھٹ تے بیٹھا ہوئے پر میں یقولون خمسۃ سادسہم میں تینوں دسنا ہے پیا جس سید زادے دے دربار تے بیٹھا ہے اے حسین نہیں ہے اے حسنی ہے اے علوی ہے اے ہاشمی ہے انہیں دسیا مصطفیٰ دی محبت انج ہوندی ہے صدیق دی محبت انج ہوندی ہے فاروق دی محبت انج ہوندی ہے عثمان دی محبت انج ہوندی ہے علی دی محبت انج ہوندی ہے او حسین تے نیزے دی نوک تے ٹنگیا گیا سی تے قرآن پڑھیا سی اسی بھائی جی سبحان اللہ ہی بڑی اوکھی آکھنی اللہ فرماندا تو کہنا تین نے چوتھا کتا ہے تو کہنا پانچ نے فرمایا چھواں کتا ہے تو کہنا سات نے اللہ فرمایا اٹھواں کتا ہے قرآن آکھے اٹھواں کتا ہے کتے آل دھیان کر تو گندگی وچ میں ہے اللہ فرمایا رجمم بالغیب فرمایا رجمم بالغیب فرمایا اے نیرے وچ تیر پہ مار دے ہو فرمایا پاویں میں کہا مولا پھر کنے نے فرمایا تو انہاں دی تعداد نو کی کرنا ہے اوئے ہوئے تو انہاں دی تعداد تو کی لینا ہے یہ تین نے پانچ نے سات نے فرمایا جے تو کہنا نا تین چوتھا بھائی کہنا نا پانچ فرمایا چھواں کتا جے تو کہنا سات آٹھواں ہائے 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 کتے دا نام کھا لینا فرمایا کتا ہے کتے دی نسبت کدے نال اصحاب کہف نال کتے کی نسبت اصحاب کا اردو شروع کر لیں فرمایا اے جڑے غار وچ ستے پے نے نا فرمایا انہاں دی چوکھٹ تے بھی اکے میں کہ مولا کنا 309 سال قمری اعتبار نال تے 300 سال شمسی اعتبار نال 300 سال کنے 100 سال 300 سال اوتھے پہرے غار سی نا سپ بھی ہون گے چوہے بھی بچھو بھی ہر شے نیریاں بارشاں ہر شے آئی 300 سال تک نہ کپڑے پھٹے تو ستے رہے بھوکے پیاسے اللہ فرماتا بن قلبہم ذات الیمین و ذات الشمال فرمایا اسی انہاں دی کروٹاں بدلنے
ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਕਰਵਟਾਂ ਸੱਜੇ ਖੱਬੇ ਕਰਨੇ ਆ ਕਿੰਨਾ ਚਿਰ ਸਵੇਰ ਦੁਪਹਿਰ ਸ਼ਾਮ 1 ਮਹੀਨਾ 2 ਮਹੀਨੇ ਕਿੰਨਾ ਚਿਰ 300 ਸਾਲ किन्ना दियां नेकां बंदियां दियां रब्बे कायनात ने फरमाया वनु कल्लबुहुम ज़ातल यमीन व ज़ातश शिमाल लोगो अल्लाह फरमांदा है गार दे विच हुम फी फजवत मिन हो माशाअल्लाह दिल ठंडा कर दिता जे रब दा कुरान पे पढ़ना हुम फी फजवत मिन अल्लाह फरमांदा अखां खोलो गार दे खुले सीने च पे गार दे खुले सीने च पैने अल्लाह फरमांदा गार भी खुली है खुला सीने फरमाया बाहर पे होए ने मैं कहा मौला फरमाया वातार शम्स इज़ा तलअत तज़ावर अन काफ़िहिम ज़ातल यमीन ज़ातल यमीन फरमाना देखो तो सही 2 बजे राती तकरीर सुनने वाले पीरां दे आस्थाने च बैठण वाले अल्लाह फरमांदा देखो तो सही खुले सीने च पैने जदों सूरज चढ़दा है सज्जे पासों भज के निकल जा लोग बंदे अजे भी इंज करके बैठे ने लगदा है सवेरे सवेरे सूरज जदों दिल करदा इंज करके मोड़ लैंदा है उन्होंने पता शायद कोई बड़ी गल नहीं सूरज असीं भी मोड़ लेने आया तेरे कोलों तो गवांढियां दा कुत्ता नहीं मुड़दा मैं क्या तू कित्थों मोड़ लेना पीरां दे आस्थाने ते बैठा ये गल्लां सुन ते बाबा शाह हमदानी रहमतुल्लाह अलैह दे तनाजुर अंदर सुन अल्लाह दे पीर ते अल्लाह दे वली कौन होंदे ने फरमाया सूरज सज्जे पासों ते जदों डुबदा फिर भी खब्बे पासों कन्नी कतरा जांदा है अच्छा मैं निस्बत दा मजमून पिया बयान करना सुनो यार निस्बत दा मजमून पिया बयान करना फिर की हुंदा है मैं कहा सोहणिया गार दे अल्लाह फरमांदा हुम रुकू सूरा का हाथों के सुभान अल्लाह सज्जे खब्बे वेख के एक बार फिर आखे सुभान अल्लाह रुकू ते रख दो गहरी नहीं हाय हाय गहरी नहीं हुन मैं मतलब नतीजा देन लगा सुभान अल्लाह आखी जरा हुन नतीजा देन लगा सूरज सज्जे खब्बेओं बच के निकलदा सज्जे पासों इंज बच के निकलदा सूरा काफ किस्सा नहीं अल्लाह दा कुरान नो स्टोरी फरमाया जदों डुबदा उदों भी कन्नी कतरांदा पए खुले आंगन च ने ते फरमाया एनी गहरी नींद ना कुछ खाता ना पीता 300 साल तक मैं कहा मौला फिर फरमाया तुसी इन्हां दी गिनती करी जाओ मैं तुहानू दसना चौथा कुत्ता पंजवां कुत्ता फरमाया जे ए जिन्नी भी तादाद है एक नाल कुत्ता भी रखी नाल इन्हां दे फरमाया मैं कहा मौला ओदी शान की है फरमाया वा कल्बुहुम बासितुन सिराई बिल वसी हुण मेरा जानती वारी दिल ठंडा कीता पौना घंटा खपा के फिर सुभान अल्लाह आखिए अल्लाह की आख्या अल्लाह की आख्या फरमाया वेखो ते सही गार दे बूहे ते कुत्ता इंज कलाइयां बिछा के बैठा है अच्छा मैं पूछना तला गंगा ले रब उंजी कह दिंदा भी गार दे बूहे ते कुत्ता बैठा है कलाइयां बिछा के कहदे वास्ते आख्या कुत्ते आखो ना सुभान अल्लाह अल्लाह फरमाया मैं ते कुत्ते दियां अदावां इन्नियां सोहणियां बयान पिया करना तुहाडे तो सुभान अल्लाह नहीं आखी जांदी अल्लाह फरमांदा वेखो तसी जात दा कुत्ता है मेरे नेकां बंदियां दी गार दे बूहे ते नो स्टोरी अल्लाह दा कुरान फरमाया कल्बुहुम बासितुन सिराई बिल वसी फरमाया कुत्ता इंज करके कलाइयां बिछा के गार दे बूहे ते बैठा है गार दे बूहे ते बैठा है गार दे बूहे ते बैठा है नतीजा की है फरमाया 300 साल तक फरमाया जिथे नेकां बंदियां नु सप ठूआं पिछू ना लड़ सकिया ओ भुखे प्यासे ओथे लेटे रहे सही सलामत फरमाया देखो ते सही ओना दी निस्बत विच बैण वाला कुत्ता भी नाल ही बैठा रहे
حدیث پاک کے جاندہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں متفقون علیہ حدیث نسبت دا مضمون پہلے سمجھ لا پھر اہل بیت نسبت سمجھ چاہ جائے گی اللہ دا قرآن پیش پیا کرنا ہونے کے نبی دا فرمان سن لے بندہ ایک 99 قتل کر کے ایک راہب کو ٹر گیا مشکات شریف کے اندر بھی حدیث پاک موجود ہے انہیں کیا بندے یار کوئی 99 مار بیٹھا 99 کیا معافی مل جائے گی حدیث پاک مشہور ہے بچے بچے یاد ہے میں بس دوبارہ ازبر کرانا چاہنا انہیں کہا توبہ 99 بندے ایک مار کے نہیں بندہ جنت جا سکتا انہیں کہا چنگا پھر تینوں بھی نال 100 پورا کیتا حدیث پاک کی جاندہ ہے ایک اور بندے نے پوچھا انہیں کہا او اللہ والیاں دی بستی او اللہ والیاں دی بستی ہے میں گل کہنا اسی یوم صدیق اکبر منانا لے یوم فاروق اعظم منانا لے یوم عثمان غنی منانا لے یوم علی شیر خدا منانا لے اسی جنوں مننے ہیں مصطفیٰ دی وجہ نال مندے ہیں اسی جنوں مندے ہیں بولو سیدانو کیوں مننے ہیں نسل رسول ہے میرے چونکہ ذمہ لگا ہے بھی میں ولیاں دی شان بھی پڑھنی ہے تو اہل بیت دی شان بھی پڑھنی ہے ولیاں نو تاں مننے ہیں چشمہ نبوت چو قطرے ملے اہل بیت نو تاں مننے ہیں کہ نبی دا خون اسی نبی دی شان بھی انج پڑھنے ہیں تو ہے ساڈا چین تے قرار سانیا تو ہے ساڈا چین تے قرار سانیا میں کہنا لال شیران دا تڑکا لاواں گل رکھی نہ تو ہے ساڈا چین تے قرار سانیا تیرے نال بسدے بہار سانیا سانیا تو ساڈا چین تے قرار سانیا تیرے نال بسدے بہار سانیا تو ساڈا چین تے قرار قتل کر کے اللہ دے نیکاں بندیاں وال ٹریا نا فرشتہ آ گیا مر جانا دنیا نو چھڑ جانا کل نفس ذائقۃ الموت وہ آپس وچ عذاب دے رحمت دے فرشتے لڑن لگ پے انہاں آکھیا اسی کھڑنا انہاں آکھیا اسی کھڑنا اللہ فرمایا زمین نو سکڑ جا جلدی نال میں آگے چلنا ہے زمین سکڑ گئی ایک بالش تے نیکاں بندیاں وال اللہ فرمایا رحمت دے فرشتے تسی اس بندے نو لے جاؤ نسبت کی سی نیکاں لوکاں دے گھر وال ٹر پیا توبہ دی نیت کر کے بابا شاہ حمدانی رحمت اللہ علیہ دے مزار تے آکے بیٹھن والے ہو پوری رات فاتحہ کرنے والے ہو سادات نال محبت کرنے والے ہو پیر سید عباس شاہ جی دے کول آکے بیٹھن والے ہو اس آستانہ عالیہ دے اندر آکے بیٹھ کے ہر سال اس دی تقریب کرنے والے ہو اسی اس واسطے آنے ہیں کہ قرآن نے جڑا نسبت دا مضمون دیتا ہے اسی انہوں مضبوط کرنے واسطے آنے ہیں اس نسبت دے مضمون اس تعلق نو اللہ دا قرآن بیان کردا ہے اس تعلق نو آؤ میں اللہ دا قرآن پڑھنا تے تعلق نو بیان کرنا رب کائنات نے اس مضبوط تعلق نو جو بیان کیتا ہے فرمایا لوگو تعلق بڑی شے ہے نیکاں لوکاں دا تعلق بڑی شے ہے نسبت بڑی شے ہے میں کہا مولا کنی کی شے ہے اللہ فرماندا لا عمرک قرآن لا عمرک اللہ فرماندا کملی والے فرمایا تیری عمر دی قسم تیری جان دی قسم تیری حیات دی قسم تیری زندگی دی قسم تیری بقا دی آواز موٹی کری یار تیری بقا دی قسم تیری حیات دی قسم مصطفیٰ دی وجہ نبی دی جان دی قسم اللہ بیان کی تھی اے بقا میں نسبت ہے سنو اللہ دا قرآن سورہ زخرف اللہ فرماندہ حفاظ بیٹھے ہونگے وکیل ہی وکیل
اللہ فرمایا اس رسول کی گفتگو کی قسم اللہ فرمایا تیری جان دی قسم تیرے کلام دی قسم فتوہا تیرے چہرے دی قسم اے نسبتانے پائی جی ہر کسے دیاں گلاں دی قسم اللہ بیان نہیں کردا بولو ہر کسے دیاں اللہ فرمایا سونیاں تیرے کلام دی بھی قسم کیونکہ کلام مصطفیٰ دا ہے سونیاں فتوہا چہرے دی قسم چہرہ مصطفیٰ دا لامرو کا فرمایا جان دی قسم جان مصطفیٰ دی ہے نہیں گالو تو نجھے گزر گئی سمجھانا یار ایک واری میرا مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دا تاجدار جدو گھوڑے تے سوار ہوئے نا تے واقعی بھی اسلام دے غازی گھوڑے تے سوار ہوئے جنگ دا موقع اللہ فرمایا سونیاں کیٹا سونا پیا لگنا گھوڑیاں تے سوار ہیں تے باقی بھی غازی سارے سوار نے میں کہا مولا کہ اللہ فرمانا نسبت بیان کریں گا والعادیات تبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاسرن به نقعا فوسطن به جمعا گھوڑیاں دی قسم کھا دی ولادیات دبھن گھوڑے دے سینے جو جڑیا ہن ہنان دی آواز نہیں نکل دی آرے طرح جدو گھوڑا ہے جو دوڑدا ہے اللہ فرمایا اس او دے ہن ہنان دے او آرے ورگی جڑی آواز چلے نا فرمایا او دی نسبت گھوڑے نال تے گھوڑے دی نسبت میرے یار نال ہائے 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 بڑی اوکھی جی گل ہے تے سبحان اللہ کی آکھنی چلو اگے چلنا فرمایا اس ہن ہنان دی جڑی ہوا ہے نا او دی قسم اللہ فرمایا ایڈی لمبی نسبت دی قسم میں بیان کر کے سنیو تانوں سمجھانا وا پیا پیراں دے دربار تے آیا کرو نسبتاں قائم رکھیا کرو تے جدوں بیٹھو جا کے اونچی اونچی سبحان اللہ آکھیا کرو کیونکہ سنن دا ثواب نہیں ایتھے پڑھن دا ثواب ہے نالے سنن دا ثواب ہے نالے سمجھن دا ثواب ہے اگے چلو اللہ دا قرآن آکھدا ہے اللہ دا قرآن آکھدا ولادیات دبحن فالموریات قدحن سونیا جڑے گھوڑے تے سوار ہیں تے تیرے غازی سوار نے نا اس گھوڑے دی قسم کچاوے دی قسم پیراں دی قسم نہیں فرمایا جڑے سما دے اوتے جڑے کھوپے دے لگے ہوندے نے نا فرمایا جدوں پتھراں وچ وجدے نے جڑیاں چنگاریاں نکلدیاں نے اللہ فرمایا میں انہاں دی نسبت تے قسم پیا بیان کریا نہیں تینوں گل دی سمجھ نہیں اللہ فرماندا گھوڑے تے غازی سوار نے فرمایا انہاں دیاں کھریاں جو جڑیاں چنگاریاں نکلدیاں نے میں رب ہو کے ایڈی دور دی نسبت پیا بیان کرنا اسے واسطے ایک باری میرا داتا علی اجویری رحمت اللہ علیہ بیٹھے بس تقریر اس مرحلے پہنچ گئی جتھے میں اختتام کر کے تیرے کو اجازت لے جانا فرمایا میرا داتا علی اجویری سیرت دیاں کتاباں جاندا بیٹھے نے اوتھوں ایک برات ننگی انہاں آکھیا داتا جی رستہ بھول گئے ہاں سید سینا علی اجویری سید سینا علی دا شہزادہ سینا میرے مصطفیٰ دی آل سینا انہاں آکھیا رستہ بھول گئے ہاں رستہ دس دیو علی اجویری آکھیا رستہ دس دیواں یا رستہ وکھا دیواں رستہ دس دیواں یا رستہ وکھا دیواں انہاں کیا سونیا جے وکھا دیواں پر میں اکھاں بند کرو انہاں اکھاں بند کر کے ویکھنا ہے یا اکھاں کھول کے ویکھنا ہے انہاں کیا بابا چکی جو نکلی ہے اکھاں بند کیتیاں سامنے گنبد خضرا دا مکین گنبد خضرا نظر آ گیا اکھاں کھولیاں ہندوؤں دی برات تھی اللہ دے ولی نال تعلق بنیا نسبت بنی تے انہاں ساریاں کلمہ پڑھنا شروع یہ ہو جا واقعہ پیر میرے علی سرکار رحمت اللہ علیہ شہنشاہ گولڈا دا بھی ایک برات کولوں دی نگینا انہاں آکھیا سونیا مدینے جانا ہے اسی مدینے جانا ہے انہاں آکھیا کیڑے مدینے جانا ہے انہاں آکھیا جی اے گجرات دے نیڑے مدینے جانا ہے اللہ دے ولی آکھیا اس مدینے کیوں نہیں جاندے اوے جڑا مدینہ میرے مصطفیٰ دا مدینہ ہے جڑا عرش تو اعلیٰ مدینہ ہے جتھے ودوہا دے مکھڑے والا ارے واللیل دیاں زلفاں والا معزاق دے کجلے والا علم نشرہ دی چھاتی والا مزمل دی کھونڈی والا یاسین دیاں سیریاں والا علم نشرہ دی چھاتی والا جڑا حسنین دا نانا ہے زہرہ دا باپا ہے جڑا علی دا سسر ہے علی دا آقا ہے جڑا میرا مصطفیٰ ہے امام الانبیاء ہے فرمائے اس مدینے کیوں نہیں جاندے انہاں آکھیا جی اوتھے جان لی کرایا کوئی نہیں اوتھے کیویں جائیے شہنشاہ گولڈا فرمایا آؤ دیکھو انہاں ساریاں دی نظر سدھی ہوئی حجابات چکے گئے اے گنبد خضرات مدینہ سامنے
बस गल मुक गई यार आखे बदर शाह बड़ी गल है उथे बैठे ही मदीना विखाया किवें विखाया मैं कहा इवें विखाया जिवें तू टच मोबाइल ते उंगली लाना ना मैच इंग्लैंड हुंदा हुंदा ते तू इत्थे वेख ले इवें आखे नहीं नहीं ये तो फिर टेक्नोलॉजी हुई ना तो साइंस की तरक्की हुई मैं कहा ये मादियत दा आलम है वो विलायत दी इमो चल पैंदी है वो कुतुबियत दी WhatsApp चल पैंदी है वो मेरे मुस्तफा दा करम चल पैंदा है ये इन्नी मादियत दी तरक्की इसे वास्ते हुई है तुहानू समझाण वास्ते कि तुसीं जरा चंद तो फेरा ला के आ जाओ तुहानू पता लग जाए कि चंद तक जाना कितना औखा है मेरा मुस्तफा ते आसमानां नू क्रॉस करके अर्शे मुअल्ला ते सने जोड़ियां तशरीफ लेके आए इसे तरह फरमाया मादियत दा आलम है इत्थे केबल दे स्टेशन बदलने 100 स्टेशन है मोबाइल इंज करके टच करने ते जदों दिल करे ते किसी अपने रिश्तेदार नाल सामने गल कर लेने अगे ਅਸੀਂ ਜਦੋਂ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਗੱਲਾਂ ਸਮਝਾਣੀਆਂ ਨਾ ਸਰਕਾਰ ਨੇ ਬਹਿ ਕੇ ਤੇ ਜੰਨਤ ਨੂੰ ਵੇਖਿਆ ਤੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਲੋਕਾਂ ਸਾਨੂੰ ਮਖੌਲ ਕਰਨੇ ਸਨ 98 ਚ 96 ਚ ਉਦੋਂ ਟੱਚ ਮੋਬਾਈਲ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਆਏ ਉਦੋਂ ਇੰਟਰਨੈਟ ਦਾ ਐਡਾ ਦੌਰ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਐਡਾ ਆਮ ਮੋਬਾਈਲ ਨਹੀਂ ਸੀ ਲੋਕਾਂ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਟੇਪਾਂ ਤੇ ਕੇਸਟਾਂ ਲੋਕ ਸੁਣਦੇ ਹੁੰਦੇ ਸਨ ਤੇ ਹੁਣ ਜਦੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਗੱਲ ਸਮਝਾਈਏ ਨਾ ਵੀ ਦਾਤਾ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਨੂੰ ਲੋਕਾਂ ਆਖਿਆ ਸੀ ਜੀ ਭਾਈ ਜੀ ਤੁਹਾਡੀ ਮਸਜਿਦ ਦਾ ਤੇ ਕਾਬਾ ਹੀ ਕਿਬਲਾ ਹੀ ਨਹੀਂ ਇਹ ਤਾਂ ਵਿੰਗਾ ਮਸਜਿਦ ਸਹੀ ਨਹੀਂ ਬਣਾਈ ਜ਼ਾਵੀਆ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਦਾਤਾ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨਾ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਨਮਾਜ਼ ਪੜਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ ਪੜਾਈ ਮੁਸੱਲਾ ਇਮਾਮਤ ਤੇ ਮੇਰੇ ਦਾਤਾ ਨੇ ਆਖਿਆ ਜਰਾ ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰ ਮਾਰੋ ਹਾਂ ਕਿਬਲਾ ਸਾਹਮਣੇ ਵੇ ਕਿ ਨਹੀਂ ਸਾਹਮਣੇ ਉਹਨਾਂ ਵੇਖਿਆ ਤੇ ਕਾਬਾ ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ ਅੱਗੇ ਜਦੋਂ ਇਹ ਬਿਆਨ ਕਰਨਾ ਲੋਕਾਂ ਸਾਨੂੰ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਨਾ ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਵੀ ਲਾਹੌਰੋਂ ਬਹਿ ਕੇ ਕਾਬਾ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਤੇ ਹੁਣ ਆਪੇ ਹੀ ਇੱਥੇ ਬੈਠਿਆ ਕਾਬਾ ਵੇਂਦੇ ਨੇ ਸਾਰੇ बोलो ना यार जिंदा सोबत बाकी दुआ करना मौला असी निस्बत दे मजमून ते लारैब किताब विचों जिन्ना कुछ पढ़िया मौला जे कोई गलती हो गई ते माफी चाहना माफ कर दी जिन्ना कुछ सही पढ़िया साडे वास्ते रोज़े हशर जरिया निजात बना दी जरिया बख्शिश बना दी सानू सादात दे दरबारां ते आण जाण दी तौफीक अता फरमाई कदी दिने आइए कदी राती साल बाद सिर्फ उरस ते ना आइए जदों दिल करे उदों आंदे रहिए बोलो ते जांदे रहिए यार जिंदा सोबत बाकी